کرو حیا کرو ایک ریاست دو دستور ان شاء اللہ دا عمران خان دی رہائی دا پارا با دا ضلع محمد نہ بلکہ دا ٹول پاکستان دا گٹ گٹ نہ شروع کی گی اور دا آغا وقت پوری بھائی سو پڑے چھ عمران خان منگا دا دغ جیل نہ رو باسو اور بیٹھتے چھ کمرے دا وزیر اعظم پکور صاحبانی ان شاء اللہ ان شاء اللہ ان شاء اللہ